انشاءاللہ جیسے ہم گا شاعر کہتا ہے کہ جد دن حشر دے سوال ہون گے اسی گھبرانا نہیں پر اٹھا لیو ساڈا حامی کون ہوئے گا تے حامی ساڈے آمنا دے لال ہون گے تے بولو تُو دین حشر دے سوال ہون گے حامی ساڈے آمنا دے لال ہون گے کہ تیرے پاس لانتی یزید ہوئے گا ہو تیرے پاس لانتی یزید ہوئے گا تے ساڑے پاس فاطمہ دے لال ہوگے یہ بولو تے پاس فاطمہ دے لال ہوگے ہمیں ساڑے آمنا دے لال ہوگے